يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل فكبره تكبيرا. اللهم صل على روح محمد في الأرواح. اللهم صل على جسد محمد في الأجساد. اللهم صل على بلد محمد في البلاد. اللهم صل على روضة محمد في الرياض. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما أرسلناك إلا رحمة للعالمين. آمنت بالله صدق الله العظيم. سب حضرات با آواز بلند محبت کے ساتھ درود پاک پڑھ لیں. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. انتهائي واجب الاحترام معزز محترم حضرات علماء کرام، قابل قدر بزرگو، دوستو، شجبات، سیٹی اور مضافات تو تشریف لیان والے غیور باشعور سنی مسلمان بھائیو، ولی کامل استاد العلماء پیر طریقت حضرت اقدس مولانا سراج احمد قریشی صاحب دامت برکاتہم العالیہ، انہاں دے اس قرآن و سنت تے مبنی گلشن دے اندر دین دی نسبت نال حاضری اور تہاڈی زیارت دا موقع ملے. برادر عزیز، ہر دل عزیز شخصیت مولانا رضا المنعم صاحب مدظ اللہ العالی، جڑے کہ اس گلشن دی آبیاری چ مصروف نے، اللہ تعالی اس مسجد مدرسے سمیت دنیا بھر دے مساجد مدارس دینی مراکز قیامت دی صبح تک آباد فرمائے. اجے 10 بجے نے تے تہاڈا سٹائل ساریاں دا انج جی میلاد دے 3 بج گئے. میرے تو بعد بھی 2 مہمانان گرامی میں اپنی اکھاں نال دیکھ کے آیا، وہ تشریف لیا چکے نے. نیند تے نہیں آ رہی؟ چلو بجائے میں تہانوں جگان دے سادہ جا طریقہ اختیار کر لینا، جنہاں نوں نیند آ رہی ہے نا وہ سبحان اللہ پڑھو. صدقے جان تہاڈے تو تہاڈا رات دے 10 بجے یہ حال ہے، 12 بجے تو بعد کرے کی کردے ہو جی تسی؟ جنہاں نوں نیند نہیں آ رہی وہ سبحان اللہ پڑھو.
نہیں اب بچے بے شک نہ بولو باقی گناہگار بولو بندے ڈر دے نے میں گناہگار ہاں میں سب تو پہلے کہہ رہے ہیں سبحان اللہ تو اڈے سے جڑا گناہگار ہے وہ بھی بولے جڑا گناہگار ہے اوڈا اوچی بولے تھوڑا جہا ہور زور لاؤ تھوڑا جہا ہور زور لاؤ تھوڑا جہا ہور زور لاؤ یا اللہ جڑا ایتھے بیٹھ کے سبحان اللہ پڑھے اج دی اس محفل دے اندر ربیع الاول دے مہینے دے اختتام تو پہلے پہلے انہوں خواب وچ حضور دا دیدار نصیب فرمائے یا اللہ جڑا اس تو بھی اچھی سبحان اللہ پڑھے انہوں زندگی دے آخری سانس تک ہر قسم دی محتاجیاں تو محفوظ فرمائے یا اللہ جڑا اس تو بھی اچھی سبحان اللہ پڑھے میرے مولا جدو دی موت آئے تے اللہ کرے او دی زبان تے اس ویلے بھی یہ ہوئی جملہ ہوئے سارے بولو بلند آواز نال یا اللہ جڑا بندہ ہون سبحان اللہ پڑھے انہوں اس وقت تک موت نہ آئے جدو تک انہوں بیت اللہ شریف کی حاضری نصیب نہ ہو جائے میرے مولا جڑا اس تو بھی اچھی سبحان اللہ پڑھے جنہاں پیراں نال اج شجاعت دی گلیاں تے بازاراں چ ٹر کے آندا ہے نا بھی سونا آیا تے سج گئے نے گلیاں بازار تے راتی سج گئے تے سویرے سجاوٹ ختم یا اللہ جڑا ہون سبحان اللہ پڑھے اینا پیراں نال اللہ انہوں اس ویلے تک موت نہ دیں جدو تک انہوں موت تو پہلے پہلے اینا قدمہ نال مدینہ مورورہ والی گلیاں چلنا نصیب نہ ہو جائے لالچ دا دور ہے ٹھیک ہے تے صرف مولوی لالچی نہیں ہوندے ساری دنیا لالچ تے چل رہی ہے سبحان اللہ تے جی ہور سبحان اللہ کہو تے تو ہور دعا دے دینے کیونکہ توڑے کول ہے تے سبحان اللہ جی دے وچ بھی سخی بن جاؤ تے بولو ذرا سارے اور بلند آواز نال یا اللہ جڑا ہے تے بیٹھ کے سبحان اللہ پڑھے او دی سات نسلاں دے اندر حافظ تے قاری تے عالم تے دین دے دائی پیدا فرما دے اللہ جڑا اس تو بھی اچھی سبحان اللہ پڑھے اگر او دے ماں باپ دنیا تو چلے گئے تے اے دا ثواب اوناں دنیا تو جان والیاں دی روحاں تک پہنچا دے جڑا اس تو بھی اچھی سبحان اللہ پڑھے جنہاں دے ماں باپ زندہ نے یا اللہ انہوں اپنے باپ دی انگلی پکڑ کے ماں دا ہاتھ پکڑ کے بیت اللہ دا طواف نصیب فرما دے اتھے کا ہاتھ رکھو گے انشاءاللہ لو اللہ دی رضا لئی سبحان اللہ پڑھ کے سناؤ تو میں اپنی گل شروع کرنا اور کملی والے دا نام سن کے حضور دا نام سن کے تڑ جاؤ صلی اللہ علیہ وآلہ وسلم اور مولوی دا شکریہ ادا کریا کرو جڑے تہاڈے کولو صرف سبحان اللہ سن دے اگر مسجد دا مولوی جنازے تو پہلے ایک کہے کہ پہلے دعاواں سناؤ تے پھر جنازہ پڑھو تے پھر 80% لوگ ایسے ہون گے جنہاں آکھنا ہے چھڈو پرا ہے ہی وہابی دے پیچھے نماز ہی نہیں ہوندی اے کہ جنازہ پڑھن تو پہلے دعاواں سندا ہے آندی جو نہیں دعاواں اگر آندیاں نے تے اے نہیں پتہ کہ میں رب نال گلاں کی پیا کرنا اور اس تو بڑا دوستو ظلم کوئی نہیں کہ سامنے باپ دی میت ماں دی میت سسٹر دی میت وائف دی میت تے بندے نو پتہ ہی نہ ہوئے کہ میں ہاتھ بن کے رب نو کہنا کی ہے ٹھیک ہے
مولوی صرف تہاڈے کولوں سبحان اللہ سنتے نے تے انشاءاللہ جے تو جنت تے جاؤ گے نا تونوں پاکستان دے مولوی یاد آن گے کہ شکر ہے یا اللہ جڑے ساتھوں سبحان اللہ پڑھاندے رہے تے جنت وچ آن تو پہلا پہلا ساڈے تے محلات تے کوٹھیاں وچ یا اللہ اتنے بوٹے لگے ہوئے نے یہ ساری مولویاں دی مہربانی سی. چلو کہو پھر سبحان اللہ اور بلند آواز نال. میرے معزز سامعین اللہ پاک نے جو شان جو مقام جو رفعت جو بلندی جو عظمت میرے مصطفیٰ نو دیتی ہے کائنات اس کسے نو نہیں دیتی. اللہ پاک نے مینو اور تہانو جڑا نبی دیتا ہے نا سانو دے اس نبی نال اے پیار ہے کہ جس نبی نے فرمایا سی نا کہ عورت دی آواز بھی عورت ہے جس نبی دی شریعت نے دسیا کہ عورت اچھی آواز نال قرآن بھی نہیں پڑھ سکتی کہ وہ دی آواز باہر جائے. امت نو اے پیار ہے کہ اس امت دی بیٹیاں تے ماماں دیاں تصویراں فلیکس تے اشتہاراں تے لگ گئی ہیں. امت دا تے اے پیار ہے نبی نال. نبی نے آخیا سی پنجے پڑھنے نے خوش قسمت ہوئے گا وہ گھرانہ جڑا جہے سارے افراد پنجے ہی پڑھتے ہو گے کہ کتنا بد نصیب ہوئے گا وہ گھر کہ جتھے فجر دی اذان دی آواز بھی پہنچتی ہوئے تے گھر دا کوئی جی اٹھ کے مسجد وچ نہ آوے. امت دا تے اے پیار ہے نا نبی نال ہے بھی مسلمان آندا بھی اپنے آپ نو عاشق رسول اور میں کہنا دودھ والی دکان تے دودھ وچ پانی پا رہا ہے اور نال لوجک یہ بیان کرتا ہے کہ جے پانی نہ پاوا دودھ وچ تے گزارا کیویں ہوئے گا. میں تینوں آئی بی ایس میں مختصر جی نشست دے اندر نبی دا وہ پیار دسنا ہے جڑا میرے مصطفیٰ نے اپنی امت نو دیکھے بغیر اپنی امت نال پیار کیتا. آؤ میں دساں گراں دی دنیا دے اندر تہانوں لے چلنا مدینہ منورہ. کیونکہ ہر مسلمان ہر آدیو بندی ہر مباہد ہر توحید پرست ہر ایک دیئے تمنا ہے کہ میں موت تو پہلے پہلے سونے دا مدینہ دیکھ لواں. ہر ایک دیئے ہوئی تمنا ہے کہ مینو مسجد نبوی دی نماز نصیب ہو جاوے. ہر ایک دیئے ہوئی تمنا ہے کہ مینو مواجہ شریف دے سامنے کھڑے ہو کے درود و سلام پڑھن دی سعادت نصیب ہو جاوے. ہر مسلمان دیئے ہوئی تمنا ہے کہ یار میں شوجا باد مسجد وچ نماز پڑھا تے مینو جس ستائی نماز دا ثواب ملدا ہے اللہ مینو اس مسجد نبوی دی نماز بھی نصیب فرما دے کہ جتھے ایک پڑھیے تے 50,000 دا ثواب مل جاندا ہے. دل کردا ہے مدینے ٹر جاواں پیار نبی دا لے کے
کچھ بدلی شامیں بے کے ناتن پڑ پڑ کے آقا نو سنا کو پنجابی بولن وچ کوئی حرج تے نہیں بولو کو لینگویج چینج کر لاں تے بولو پھر سبحان اللہ کہو بولو بولو ذرا سارے اونچی آواز نال ٹائم تھوڑے تے میں چاہنا بھی چھیواں گیر لا کے جڑا ہوندا نہیں چھیواں گیر لا کے نا جڑا ہوندا نہیں کہ تھوڑے ٹائم وچ بہتیاں گلاں ہو جان تے ذرا سبحان اللہ سناؤ آقا دی آقا علیہ الصلوۃ والسلام امی عائشہ دے حجرے وچ نے اور میرے نبی دے صحابہ انہاں دی عادت مبارکہ سی آقا دی آن تو پہلا صحابہ مسجد نبوی دی صفا وچ بیٹھے ہوندے سن حضرت ابو بکر عمر حضور دے مصلی دے بالکل پیچھے بیٹھتے سن صحابہ باقی دائیں بائیں بیٹھتے سن توجہ کرنا حضور اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ اپنے حجرے دے اندر نے اور صحابہ دی عادت سی کہ آقا دے آن تو پہلے صفا وچ بیٹھتے سن اور آقا دا انتظار کرتے سن کہ کدو ساڈا امام آئے گا سانو نماز پڑھائے گا شوجا بال دے رہن والے اگر سارا مجمع اڈوانس سبحان اللہ پڑھ کے سنائے تے میں عقیدے دا ٹچ نہیں دیندا جاواں اب پچھلے بھی بول پو سارے مل کے بولو اور اونچی آواز نال ہاتھ چوک کے سبحان اللہ کہو ذرا سارے یا اللہ جنہاں نے ہاتھ چوک کے سبحان اللہ پڑھے انہاں نوں زندگی چپنے تو سوا کسے دا محتاج نہ کر آج نہیں آج جڑا بندہ جس بندے نے
حضرت لاہوری دے پیچھے نمازاں پڑھیاں او آندے میں بڑی قسمت والا جنے حضرت درخواست دی پیچھے پڑھیاں او آندے میں بڑی قسمت والا جنے حضرت توس دی صاحب دے پیچھے پڑھیاں او آندے میں بڑی قسمت والا اج کوئی کعبے دے امام پیچھے پڑ آوے او آندے میں بڑی قسمت والا اج کوئی مسجد نبوی دے امام پیچھے پڑ آوے او آندے میں بڑی قسمت والا کدی اپنے ضمیر کو پوچھیا کر جڑا کسے ولی دے محدث دے پیچھے نماز پڑھے او بڑے نصیباں والا اے او صحابہ کنے مقدراں والے ہون گے کہ جنہاں نے نمازاں اس نبی دے پیچھے پڑھیاں نے کہ جیرے سارے اقدس دے اوپر صرف کپڑے دی دستار نظر نہیں آنی ختم نبوت دی دستار نظر آنی ہے ہم آقا نا محمد ابا احد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين اج کوئی نماز پڑھے آکھے پیچھے اس امام دے اللہ اکبر میں کسے پیچھے پڑا دے میں اکھاں پیچھے اس امام دے اللہ اکبر دے صحابہ جدو پڑھدے سن دے کہندے سن پیچھے اس سونے نبی دے اللہ اکبر پیچھے نبیاں دے امام دے اللہ اکبر صحابہ اس نبی دے پیچھے نماز پڑھدے سن جنہیں بارے سڈا ایمان ہے کہ میرے آقا دی صفتاں آندے نے یار رات دا ایک بج گیا مولوی جان نہیں پہ چھڑدا اے میرا تے تیرا پیار اے نبی دے نال لیکن میں صدقے جا اپنے نبی دے صحابہ تو نبی دے صحابہ دا نبی نال کی پیار اے فرمایا ان ربک یعلم انک تقوم ادنا من ثلثی الليل ونصفه وثلثه وطائفة من الذين معك تجي أدي رات تک نبی مصلی تے کھڑے نال صحابہ بھی مصلی تے کھڑے جے رات دے دو حصے نبی مصلی تے کھڑے
نال کھڑے نے اللہ اکبر یا حی یا قیوم اسی بھی انسان صحابہ بھی انسان سن ساڈیاں بھی دولتاں نے صحابہ کرام دے بھی دو پیر مبارک سن ساڈیاں بھی دو تھاں نے صحابہ دیاں بھی دو تھاں نے اے ساڈا پیار دا اے عالم اے اسی سال بعد چڑیاں لا لیاں اگے جی عشق رسول دا حق ادا ہو گیا اسی کمالا مالیاں عشق رسول دا حق ادا ہو گیا پھر مینو اس رنگ وچ گہ لین دے کہ ایک دود اکاں دا قدر پانی دا اے مچھلی تے بڑے ایڈوانس ہو لوکاں نو ہورا جنت وچ لبڑیاں نے ایمان والیاں نو تے تسی تے ایتھے ہی ہور بنا کے جنوں چاہو بٹھا لیندے نہیں ہولی بول دے ہو یار یا ہور بنا کے بٹھا لواں یا پھر پتہ کیا کراں جاؤں گی بن کے دلہن کتھے سرکار کی گلی میں تے میں ایتھے بندے نہیں لبدے چلی گئی ہے ہور ایک سی نا بندے زیادہ سن انہیں جانا ہی سی بولو ذرا اچھی سبحان اللہ کہو آؤ توجہ میرے مزر سامی میں عرض کر رہے ہیں آقا آئے نے مسجد نبی پہلا قدم مبارک رکھیا صحابہ کرام تو پوچھ لینا حضور دے مصلی دے بالکل پیچھے حضرت ابو بکر بیٹھ دے سن حضرت عمر بیٹھ دے سن جدو حضور قدم رکھ دے سن مسجد نبی دے اندر اپنے حجرے چو نکل گئے اج ٹیبل تے گلاب دا پھول رکھ دیتا جائے تے میاں پورا کمرہ خوشبودار ہو جائے اج تیرے بیڈروم وچ پھول رکھ دیتا جائے تے تیرا پورا بیڈروم خوشبو نال مہک جائے جتھے چمیلی دا پھول رکھ دیتا جائے اوتھے خوشبو آ جان جتھے گلاب دا پھول رکھ دیتا جائے اوتھو خوشبو آن لگ پے آپ سوچیا کر اوتھو کنیاں تو خوشبو آدیاں ہون گیا جتھے ختم نبوت دے پھول نے اپنا قدم لایا ہوئے گا اگر ان سمجھ نہیں آئی اللہ تنو جا کر دی توفیق دے جتھے نبی قدم رکھدا رکھ کے چک لوے اوتھو خوشبو آدیاں نے اوتھو کنیاں خوشبو آنگیاں جے سب بکر نال گارے سورج پکیاں پکیاں جتیاں لگ گئیاں اس حضرت ابو بکر چو کنیاں خوشبو آنگیاں جدے موڑے آتے میرا مصطفیٰ بہ گیا جدے چھوڑی وچ میرے نبی نو سنا لیا اللہ اکبر یا حی یا قیوم علماء تو پوچھ لینا جدو حضور قدم رکھ دے سن مسجد نبوی دے اندر حضور دے مصلی دے پیچھے حضرت ابو بکر و عمر ہوندے سن اے جدو ویندے سن حضور آ گئے اے دونیں حضور ول ویندے سن حضور انہاں دونوں ول ویندے سن نہ میرا نبی
بولدا نا اے دوویں بولدے سن حضور انہاں نو ویکھ کے مسکرا پیندے سن اے دوویں آقا نو ویکھ کے مسکرا پیندے سن میں آکھیا میرے خالق اللہ ہمارے مالک اللہ ہمارے رازق اللہ ہمارے داتا اللہ ہمارے دستگیر اللہ ہمارے کارساز اللہ میرے حاجت روا اللہ ہمارے مشکل کشا اللہ اے نبی دا ابوبکر عمر نبی ول ویکھ کے مسکراندے ہم بولدے نہیں نبی اینا ول ویکھ کے مسکراندے نبی بولدے نہیں ہم بولیا بغیر اک دوجے نو ویکھ کے ہس مسکران لگ پیندے ہم میرا تصور میں اپنے رنگ وچ کہنا چاہواں گا رب کہندے تو کی جانے ہے ضروری نہیں کہ بندہ زبان نال بولے ہے کدی زبان نال بولے ہے کدی بندے دی اکھاں وی تے بولن لگ پیندیاں نے اے صحابہ دونا دی اکھاں نبی ول ویندیاں سن نبی اینا دونا ول ویندے سن کہ آنکھوں آنکھوں میں اشارے ہو گئے ہم تمہارے تم ہمارے ہو گئے حضور آ گئے مصلے تے حضرات صحابہ کرام جو مکبر نے تکبیر پڑھ لئی ہے حضور اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم میرے آقا مصلی تے آگئے اور میرے نبی مصلی تے آگئے صحابہ اکرام نے بھی نیت بن لئی میرے مصطفیٰ نے بھی نیت بن لئی آج امام سدیس قرآن پڑھے تے اس قرآن بھی بڑی لذت ہے آج مسجد نبوی دا امام قرآن پڑھے اس دی تلاوت نیاں بڑیاں لگدان ہے سوجا بال والے کدی سوچیا کر اس زبان چو تلاوت دی کی مٹھاس ہوئے گی جدو صاحب قرآن نے قرآن پڑھیا ہوئے گا جدو آمنا دے لال نے قرآن پڑھیا ہوئے گا اللہ اکبر یا حیو یا قیوم آقا نے نماز پڑھا کے سلام پھیریا اور حضور سلام پھیر کے اپنا رخ انور صحابہ وال کر لیندے سن اور میاں میرا امام چہرہ پھیرے میں اپنے امام دا چہرہ ویکھاں ہاں تیرا امام چہرہ پھیرے سلام پھیر کے تو دا چہرہ ویکھے اے صحابہ دا مقدر اے سلا نمازا بھی نبی دے پیچھے پڑھن اے سلام پھیر کے رخ مصطفیٰ نو ویکھن اج اساں ویکھیا بھی کوئی نہیں پھر بھی آقا دے ذکر دیاں محفلاں سجا کے بہ گئے تے ساڈے نعت خاں پڑھن لگ پئے کہ آپ ستو نو جہاں میں نظر آیا ہی نہیں جلسے تو بعد کوئی لنگر شنگر ہے کوئی نہیں دست دو محفل کے اختتام پہ لنگر کا معقول انتظام ہے کہ کوئی نہیں اللہ بہتر جاندا ہے سمجھ آ کے لگ گئے پتا کوئی نہیں تا تے لوکی ساڈے وال آندے نہیں لوکی لبدے نے جتھے کھیر ہووے او پاویں اللہ دے نام دی ہووے تے پاویں غیر اللہ دے نام دی ہووے ہووے صحیح آپ ستو نو جہاں میں نظر آیا ہی نہیں کیونکہ اللہ نے کوئی اور بنایا ہی نہیں کیونکہ پنجا چو ایک پڑھن والا آکھے نبی میرا آج ملاوٹ کرن والا بھی آکھے نبی میرا آج داری دے اس طرح پھران والا بھی آکھے نبی میرا آج بیٹیاں نو وراثت تو محروم کرن والا بھی آکھے نبی میرا آج بہنا لئی دروازہ بند کرن والا بھی آکھے نبی میرا چلو دعویٰ کرتے رہو پر میاں مزہ تے تاں اے گانا حشر دا میدان لگیا ہوئے گا حشر دے میدان چ کائنات جمع ہوئے گی کہ
اللہ کرے میرا نبی ہم میرے تے تیرے وال ویکھ فرما چھڈے اے وی میرا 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 جب کہا حشر میں سرکار نہیں اے میرا ہے پھر فرشتوں نے مجھے ہاتھ لگایا ہی نہیں تہاڈا حال پتہ کی ہے او کو بندہ سی بندہ اودی چادر چوری ہو گئی کی چادر ہو گئی چوری تے چادر جدو چوری ہوئی تے قبرستان جا کے بیٹھ گیا تے کو تہاڈے ورگا کو شانا بندہ لنگے اونے کہ خیر ہے 8 دن ہو گئے تو قبراں چاک بیٹھ گئے ہیں مجاور تے نہیں بن گیا اونے آکھے جی مجاور شجاور دا مینوں نہیں پتہ پھر کیوں بیٹھا ہے اونے آکھے میری چادر چوری ہو گئی تے اونے آکھے مردیاں چاہیے انہیں کہ مردیاں تے نہیں چاہیے پر جن نے بھی چاہیے آنا تے ایتھے ہی سونا تے جیڑا بھی مہمان آئے گا ایتھے ہی آئے گا ٹھیک ہے نا بولو ذرا سبحان اللہ کہو اجے ہے نے میرے ٹائم چو میں کسے دا ہاتھ نہیں کھاندا انشاءاللہ بولو ذرا اونچی آواز نال سبحان اللہ کہو توجہ میرے معزز سامعین میرا ذکر کر رہا سا کہ آقا علیہ الصلوۃ والسلام دے پیچھے نماز پڑھ لئی صحابہ نے اور حضور دے صحابہ فرماندے نے اسی پریشان ہو گئے اگے تے آقا فجر پڑھاندے سن تے نماز تو بعد پوچھدے سن کسے نو خواب آیا ہوئے دسے میں محمد تعبیر دس دیاں گا حضور پوچھدے سن کوئی صحابی بیمار تے نہیں اگر ہے تے چلو بیمار پرسی کر آئیے اج میرے نبی نے سلام پھیرے آئے تے حضور نے کسے صحابی نال گفتگو نہیں فرمائی میرے نبی دی اکھاں چوں آنسو گر رہے نے میرے نبی دی اکھاں چوں موتی گر رہے نے شجاع باد والے آج سبحان اللہ سنائے تے میں اگلا جملہ عرض کراں اور بلند آواز نال ساڈا ایمان اور عقیدہ ہے زمزم دا پانی بھی بڑا پاک ہے حوض کوثر دا پانی بھی بڑا پاک ہے لیکن میں شرح صدر نالے جملہ کہنا اللہ پاک دی قسم ہے ایڈا رب نے زمزم تے حوض کوثر دا پانی پاک نہیں بنایا جڈا رب نے محمد دی اکھاں دا پانی پاک بنایا ہے اپنی قسمت تے ناز کرے اگر حضور نے ایڈا قیمتی پانی میری تیری ہدایت نہیں بہایا ہے حضور نے ایڈا اکھاں دا قیمتی پانی ہے قیامت دے دن میری تے تیری شفاعت نہیں نبی بہائے گا حضور اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دے صحابہ فرما دے نے حضور رو رہے نے کسے نال گل نہیں کیتی آقا روندے روندے اسے غم دی حالت دے اندر مسجد جو اپنے حجرے وچ تشریف لے گئے ہے دوجی نماز نہیں آئے نے اسے غم دی حالت دی چاہے نے نماز پڑھائیے صحابہ نو اسے غم دی حالت خیر تو ہے جی اچھا اسے غم دی حالت وچ واپس چلے گئے ہے تیجی نماز پڑھائی ہے اسے غم دی حالت وچ واپس چلے گئے ایک دن دو دن توجہ خدا را میرے وال دو ایک دن دو دن تین دن انجی گزرے نے ہن میرے نبی دے صحابہ پریشان ہو گئے ہن صحابہ چ کوئی آقا دی مسجد دی دیواراں نال ٹیک لا کے رو رہے ہیں کوئی نبی دی مسجد دے منبر نال ٹیک لا کے رو رہے ہیں اور صحابہ کہنے ہیں لا اسی تیری نبی دے پیچھے مکہ چھڑ کے آئے ہیں اپنی نصیبت تیرے محبوب دی خاطر اولاداں نو قربان کر کے آئے ہیں ایک گل ہور یاد رکھنا ربیع الاول تو صرف ولادت دا ذکر نہ کرے اگر اور ولادت دی ربیع الاول دے اندر ہجرت دی ربیع الاول دے اندر اعلان نبوت دی ربیع الاول دے اندر رحلت مصطفیٰ بھی ربیع الاول دے اندر عبد الرحمن بن عوف بھی رو رہے نے اللہ میری ایک بیوی سی اودے بھائی نے مکے وچوں نو روک لیا اللہ میری ایک سواری سی میرے بھائی نے میرے کولو مکے چوری لے لئی اللہ میرا کچھ وراثت دا سامان سی میرے بھائی نے میرے کولو وی لے لیا اللہ میرا تک کلا بیٹا سی اللہ اودے مامو دے اونوں نے وی لے
مشورہ کرن لگ پہ کی کریے کی کریے اور سارے صحابہ دیاں نظراں آ کے رک گئیاں خلیفہ بلا فضل تاجدار صداقت عشق دی دنیا وچ عاشقاں دا امام حضرت سیدنا ابوبکر صدیق ذرا پیار نال کہو رضی اللہ تعالی عنہ صحابہ کہ میرے یار ابوبکر ہے کچھ ہمت کر اج نبی کو پوچھ کے سانو دس دے سینا آ کر غم دی وجہ کی ہے خلیفہ بلا فضل اٹھیا اے نبی دا جان نشین اٹھیا اے شاہ دا باپ اٹھیا سنیا دے ایمان دا محور تے مرکز حضرت صدیق اکبر اٹھیا اور روندے روندے آپ بھی حضور دے حجرے تے آ گئے آ کے سلام بلایا لیکن دروازہ نہ کھلیا حضرت ابوبکر روندے روندے واپس آ گئے اور کہنے میں صحابہ اللہ دے رسول نے دروازہ نہیں کھولیا ہن صحابہ کہنے نے عمر تو ہمت کر عمر تو ہمت کر جدو تک تو نہیں سی آیا حضور غلاف کعبہ پکڑ کے رب نو کہندے سن اللہ میرا نبی دا داتا تیرے تو سوا کوئی نہیں نبی دا حاجت روا تیرے تو سوا کوئی نہیں نبی دا مشکل کشا تیرے تو سوا کوئی نہیں قال اللہ تجویز ہے کہ میں آقا دی بیٹی اپنی بیوی حسن و حسین دی امی سیدہ فاطمہ طاہرہ فاطمہ راضیہ فاطمہ ذاکرہ فاطمہ ساجدہ فاطمہ سائمہ فاطمہ صابرہ فاطمہ شاکرہ فاطمہ طاہرہ تے طیبہ فاطمہ او فاطمہ کہ جیدے بارے ساڈا عقیدہ ہے کہ جب کبھی غیرت انسان سوال آتا ہے اے فاطمہ زہرا تیرے پردے کا خیال آتا ہے حضرت علی آئے نے حضرت فاطمہ کو اے بچے اگلی گل نہیں سمجھ سکیں گے اے نوجوان فیس بک دے مارے شاید نہ سمجھ سکن اکڑے سفید داڑیاں والے تیرے بزرگ بیٹھے ہیں جنہاں دیاں اولاداں جوان ہیں جنہاں نے بیٹیاں بیاہ کے اگلے گھر بھیج دتیاں نے ایک گل بڑی اچھی طرح جان دے ہو اگر بیٹی دے سامنے ماں باپ دے غم دی خبر آ جائے ہاں بیٹی شوہر نو بھول جائے گی اپنے بچیاں نو بھول جائے گی اپنے بوڑھے ماں باپ نو نہیں بھلا سکدی اپنے بوڑھے ماں باپ نو نہیں بھلا سکدی اللہ کبھی نہ
کرے اگر شادی شدہ بیٹی اپنے سسرال چو ماں باپ کو لاوے آ کے اب ماں باپ پوچھ لین بیٹی دس کیویں پہ گزرنی ہے اللہ نہ کرے جے کسے دی بیٹی دی اکھ چو ایک آنسو بھی نکل آئے گا بوڑھے باپ دی کمر ٹوٹ جائے گی باپ دا قرار قراری وچ بدل جائے گا اللہم اکبر یا حی یا قیوم نبی دی سیرت دا ایک ہی وی پہلو جائے اینا کلیاں نال محبت کرے اگر اینا پریاں نال محبت کرے اگر اے بیٹیاں میرے تے تیرے کول امانت نے اینا نو بے پردہ بازار وچ نہ بھیجیا کر اینا بیٹیاں نو عائشہ دی زندگی سنایا کر اینا بیٹیاں نو سیدہ زہرا دی زندگی پڑھ کے سنایا کر اپنی دعا ماں وچھے دعا کریا کر اللہ میری بیٹی نو رب دے بسری بنا دے اللہ میری بیٹی نو عائشہ دی فاطمہ دی وارثہ بنا دے میرے معزز سامعین کیا اج میرے تے تیرے معاشرے دے اندر اے ظلم ہوندا ہے کہ نہیں کنیاں ایسیاں بیٹیاں نے جنہاں نو اس گل تو طلاق ہوندی ہے کہ انہاں دے ہاں صرف کڑیاں ہی ہوندیاں نے منڈا کیوں نہیں ہوندا ہوندا ہے کہ نہیں بولو ہوندا ہے میں نے آپ سے ایڈوانس پوچھا ہے جب پنجابی بولنے میں کوئی پرابلم ہے تو میں اردو میں بات کر لیتا ہوں تو پھر سبحان اللہ تے عربی چی ہے نا ادھر کے آپ کو سرے ایک کڑی بھی پنجابی سبحان اللہ ہو رہا ہوندی تو اردو چ ہوندی ہے تو سانجی سبحان اللہ عربی چ بولو ذرا سارے کیا میرے اور آپ کے معاشرے میں یہ ظلم ہوتا ہے کہ نہیں بیٹیوں کو طلاقیں اس وجہ سے دی جاتی ہیں شوہر بیوی کو وائف کو طلاق دے رہا کیوں لڑکیاں ہی پیدا ہوتی ہیں لڑکا پیدا نہیں ہو رہا تو کیسا مسلمان ہے اور تیری ساری زندگی تیرا اتنا بھی عقیدہ تے درست نہ ہویا کہ بیٹے تے بیٹیاں دین والا کون ہے اچھی بول جڑے گونگے نے وہ چپ رہو باقی بولو اللہ بیٹے تے بیٹیاں دین والا کون یہاں بولی میں شاہ جی بولو اور بلند آواز نال مختار کل کون ہے داتا کون ہے دستگیر اشارہ نہیں کہو اللہ دستگیر کون ہے اجے بھی کئی بندے چپ نے بولو اے عقیدہ ہویا نا تے پھر در در تے کھے نہیں کھانی پینی فرشتہ ملن گیاں اور اے عقیدہ نہ ہویا پھر قیامت دے دے نجات بھی بولو نہیں ہونی توجہ میرے معزز سامعین ہن آقا علیہ السلام دی بیٹی آئی اپنے باپ دے دروازے تے تے میرے نبی نے اٹھ کے بیٹی دا استقبال کیتا تے جدو بیٹی دروازے تے آوے تے کھڑیا ہو کے بیٹی نو ملنا اے آقا دی سنت حضور اپنی زارہ دی
پشانی تے بوسا دینے سن سیدہ نے فرمایا ابا جی کیوں رو رہے ہو فرمایا زہرا بیٹی میں اپنے لئی نہیں رو رہا مولوی اپنے لئی روے پیر اپنے لئی روے سیاستدان اپنے لئی روے حکمران اپنے لئی روے میں نبی میں محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے لئی نہیں رو رہا میں تے امت دے گناہگار واسطے رو رہا ابو حضور ہویا کی ہے فرمایا میرے گل نوریاں دا سردار آیا جبریل مینوں کہہ کے گئے کہ دوزخ دیاں تفصیلات دسیاں اور دسیا کہ دوزخ دے ایک حصے دے اندر تہاڈی امت دے گناہگار ہون گے میں نبی نے یہ گل سنی امت مصطفیٰ دی ہوے جاوے دوزخ دے اندر اے گل محمد تو برداشت نہیں ہوندی پھر میں رب اگے رونا شروع کیتا رب اگے سجدے تے سر رکھ لیا حضور نے سر رکھ کے پھر رونا شروع کر لیا آقا کول جبریل وحی لے کے آیا اور آ کے فرمایا سونے اینا سونیا اکھاں نو صاف کر نہ رو بس کر کدی امت واسطے غار ہرا وچ روویں کدی غار سور وچ روویں کدی طائف دے بازار وچ روویں کدی عرش مولا تے روویں کدی جناب والا اپنی امت لئی مکے وچ روویں کدی مدینے وچ روویں توجہ آخری گل میرے آقا نو جبریل کہندے نے رب کہندے والا سوفا یوٹی کا رب کا فتر زا سونے پریشان نہ ہو پریشان نہ ہو میں پنجابی چسان دیا ترجمہ کرنا چاہوں گا جبریل کہندے نے رب کہندے سونے پریشان نہ ہو قیامت دا دن آ لین دے حشر دا میدان وپا ہو لین دے جن سانو آکھو گے امت دے بارے اسی اوویں من جاواں گے اسی اوویں من جاواں گے اس واسطے امت نو وی چاہیے اپنے نبی نال پیار کرے اپنے چہرے تے نبی دی سنت سجا لے اپنے لباس تے نبی دی غلامی دا رنگ چڑھا لے اپنا کھانا تے پینا تے اٹھنا تے بہنا تے سونا تے جاگنا نشیس تو برساس قیام تے لے لو نہار غمی تے خوشی تے زندگی دا ایک ایک لمحہ محمد دی سنت دی غلامی دا رنگ چاڑ لے آخری جملہ طالب علم دا زندگی چ یاد رکھنا جس باقی جڑا رنگ لے کے قبر وچ جائے گا انجینئر بن کے جائے گا اگر اللہ نہ کرے تیری زندگی وچ دین نہ ہویا تیرا قبر قبر وچ تیرا جسم خراب تیرا کفن خراب اگر تو قبر دے اندر محمد دی سنت دی غلامی دا رنگ لے کے جائے گا تیری باڈی دی دور دی گل اے رب تیرا کفن وی خراب نہیں ہون دے گا آخر دعوانا ان الحمدللہ رب العالمین